السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دوستان استاز دا پارا منگ لپ ٹاپ راوڑے دے ڈیل 3350 کور آئی 5 5th جنریشن دے 8 جی بی ریم دے 256 ایس ایس ڈی دا 4 تھریڈز پروسر دے کیم وائی فائی سکرین 13.3 بیٹری ٹائمنگ تقریباً دا 15 گھنٹوں نوالا تر 2 گھنٹوں پورے آف اسور بانی کئی دا امازون ای بے دراز گرافک ڈیزائننگ دا پارا بالکل بیسٹ مشین دے استاز دا پارا بمیلاوی گی 38500 روپے تاسو وزٹ ہو کئی آئی ٹی کمپیوٹر روڈ عباس مارکیٹ نیئر گلاجی پلازا یونیورسٹی روڈ پشاور جزاک اللہ خیرن